تے ذکر حسین کرنا بھی عبادت ہے تے سننا بھی۔ آؤ حاضرین محفل، اس جملے دی میں دلیل پیش کراں۔ ابتدائی گفتگو عظمت اہل بیت۔ سبحان اللہ۔ گفتگو دا بقیہ حصہ شہادت امام عالی مقام، دکھ بھریاں کہانیاں۔ سبحان اللہ۔ میں عرض کیتا ہے، ذکر آل رسول کرنا عبادت ہے، حتیٰ کہ صرف عبادت نہیں، اس توں بغیر کوئی ہور عبادت قبول بھی نہیں ہے۔ سبحان اللہ۔ او کس طرح حاضرین محفل؟ کوئی مومن، ایہہ ہر اک دا عقیدہ، درود و سلام توں بغیر ساڈی عبادت مکمل۔ مسلمان دا عقیدہ ہے کہ درود و سلام توں بغیر کوئی عبادت مکمل نہیں، اور کوئی درود اس وقت تک مکمل نہیں جدوں تک نبی دی آل دا ذکر نہیں ہوئے گا۔ آ نمازی، توں درود و سلام توں بغیر نماز مکمل کر کے وکھا۔ نا نا، اللہ نوں راضی کرنا ای تے سوہنے نبی تے سلام بھیج، نبی پاک دی ذات تے درود و سلام بھیج۔ تے جے سوہنے نبی پاک نوں راضی کرنا ای تے پڑھ درود پاک، نماز دے اندر پڑھدے، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ میرے اللہ، نماز تاں تیری بندگی ہے، نماز تیری بندگی ہے۔ اس نماز دے اندر، اللہ اکبر، فرمایا نماز دے اندر رکھ دتا ہے تاں جے تینوں میرے نبی دی آل دی عظمت دی خبر ہو جائے۔ سبحان اللہ۔ درود و سلام توں بغیر نماز نہیں، کوئی عبادت قبول نہیں، کوئی دعا قبول نہیں۔ اور جب تک آل نبی تے درود نہ بھیجیا جائے، اس وقت تک کوئی درود مکمل نہیں۔ سبحان اللہ۔ کونین میں بلند ہے رتبہ حسین کا، کونین میں بلند ہے رتبہ حسین کا، فرش زمیں سے عرش تک شورا حسین کا۔ بے مثل ہے جہاں میں کنبہ حسین کا، بے مثل ہے جہاں میں کنبہ حسین کا، سلطان دو جہاں ہے نانا حسین کا۔ حاضرین محفل، میں موضوع توں ہٹ نہ جاواں۔ یا اللہ، حجر اسود نوں چماں تے کے ملسی؟ فرمایا، چمنا تیرا کم ہے، گناہ چھکنا اس پتھر دا کم ہے۔ نبی پاک دے غلامو، میں عظمت حسین عرض پیا کرنا۔ پتھر، جس پتھر نوں میرے آقا اک وار چم لون، سبحان اللہ۔ اس نوں اللہ ایڈیاں شاناں عطا فرمائے، قیامت تک جیہڑا پتھر نوں چمے گا، اللہ تعالیٰ اوہدے گناہ مٹا دے گا، او پتھر گناہ چھک لے گا۔ او مسلمانو، جس پتھر نوں نبیاں دا سردار اک وار ہوٹھ لا چھوڑے، او پتھر گناہاں دی بخشش دا سبب بن ویندے۔ اللہ اکبر۔ تے جس حسین نوں میرے آقا چم چم نہ رجن، اس حسین دی عظمت دا عالم کی ہوئے گا؟ فرش زمیں سے عرش تک شورا حسین کا، بے مثل ہے کنبہ حسین کا، سلطان دو جہاں ہے نانا حسین کا۔ اللہ اکبر۔ اس حضرت بلال نوں مقام محبت مصطفیٰ دے نال ملیا۔ جیہڑا نبی پاک نال پیار کرے، او کائنات دا سردار بن جائے۔ قربان حسین، تیری عظمت نوں سلام کہ توں تے او ذات ہے جس دے نال آمنہ دا لال آپ پیار پیا کریندا ہے۔ ترمذی شریف دی حدیث پاک دے الفاظ سنو، اور میرے آقا نے اساں گناہگاراں دا بھی سمان فرمایا۔ آپ دے الفاظ نیں، اللہم انی احبہما، یا اللہ میں انہاں دوواں دے نال پیار کرینا، واحب من یحبہما، میرے اللہ توں اس نال پیار کر جیہڑا جیہڑا انہاں دوواں نال پیار کریندا۔ سبحان اللہ۔ حاضرین محفل، نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دستک دتی، حضرت فاطمۃ الزہرا۔ اندر امام عالی مقام دے رون دی آواز آ رہی ہے۔ دستک دے کے فرمایا، بیٹا فاطمہ۔ جی ابا حضور۔ فرمایا، حسین نوں رون نہ دتا کر، ایہدا رونا مینوں گوارا نہیں۔ حاضرین، تہاڈا میرا ایمان ہے، اللہ دا فرمان ہے، ما ینطق عن الہویٰ، ان ہو الا وحی یوحیٰ۔ میرا محبوب جدوں بھی بولدا اے، اپنی مرضی نال نہیں، رب دی مرضی نال بولدا اے۔ تے جدوں میرے آقا نے ناں رکھے، سبحان اللہ۔ اللہ دا قرآن آہندا اے، جدوں محبوب بولدا اے، اللہ دی مرضی نال بولدا اے۔ اس توں پتہ چلے، حسن و حسین نہ صرف آمنہ دے لال نوں پسند نہیں اے، رب دی مرضی دے نال رکھے گئے نیں۔ اذان پڑھی۔ حاضرین، گویا آپ نے بچپن وچ وعدہ کر چھوڑیا، نانا حضور، زبان حال دے نال وعدہ فرمایا، نانا حضور، کائنات دے اندر آپ دی اذان جیہی اذان کوئی نہیں۔ میں ایسی دنیا تے نماز پڑھاں گا، اس نماز جیہی نماز نہیں ہوئے گی۔